ہن رب کو پیارے رب راضی انعام ہن رب کو پیارے رب راضی انعام میری پیر چھوٹے اسا اللہ والے آدے اور چمن دیری تسان جبریل نے سکھائی جبریل پیر چومے مدنی جات آئی معراج والی رات معراج والی رات ہے چمن جے کر گناہ ون فتوے لا آتے ایمین پیر چومتے اسا اللہ والے آدے ان رب بہت پیارے اور چمن جے کر گناہ جبریل کیوں چمیندہ جبریل بھول گیا ہے خالق جہد رکیندہ چمن جے کر گناہ جبریل کیوں چمیندہ جبریل بھول گیا ہے خالق جہد رکیندہ چمن جے کر شرک ہے ون فتوے لا گناہ دے ایمین پیر چھوٹے اسا اللہ والے آدے اور خالق دی کل خدائی ہے انہاں دی بادشاہی جو چاہنے کر دے اے دین دے سپاہی بیٹھے تہن زمین تے پردی تلا مکاتے بیٹھے تہن زمین تے پردی تلا مکاتے اے میری پیر چھوٹے اسا اللہ والیاں انفاس العارفین اور منہاج العابدین امام غزالی رحمۃ اللہ علیہ نے مصنفہ صفحہ نمبر 336 ہوتے آپ نے اس واقعے کا نقل فرمایا قیامت والے دن اولیاء اللہ وچوں جس وقت فرمایا اے ہستیاں اپنے قبراں دے وچوں اٹھن گے انہاں دی قبر دے اوتے سواریاں موجود ہیں جدوں اپنی قبر وچ اٹھنا تا سواریاں نے انہاں نوں مخاطب کر کے آکھنا کہ آؤ ساری کھجور دے اوتے سوار ہو جاؤ انہاں اولیاء اللہ نے رب دے پیارے نے انہاں سواری دے اوتے سوار ہو جس مقام تے بھی دنیا دے ہو انہوں نے سیدھا ٹکڑے ٹپ ٹاپ جاندیاں کدھر آ کے ایک تو گیا سیدھا جنت دے دروازے اگوں جنت دے دربار کھڑے دروازے دے ہوتے جنت دے دربار موجود ہے یہ سواریاں آنیاں ولیاں لے کے جنت دے دروازے جس وقت پہنچ گیا انفاس العارفین دے اندر منہاج العابدین دے اندر حجت الاسلام امام محمد بن محمد غزالی رحمۃ اللہ علیہ نے صفحہ نمبر 336 دے اوپر فرمایا جس وقت وہ سواریاں انہاں نوں لے کے نا اینڈ جنت دے دروازے پہنچ گیا اس مقام تے جنت دے دربان جنت دے دلوں پہ اس مقام تے موجود نے دروازے بند ہیں جنہاں دے متعلق حکم الہی ہوتا ہے سو انہاں نوں اجازت ہے یا جنہاں دے کول جنت دے داخلے دی اجازت نامہ ٹکٹ ہے ہاں جی انہاں نوں اجازت ہے ورنہ کسی نوں نہیں کوئی نہیں جا سکتا لہذا جس وقت یہ سواریاں سمیت
اے رب دے پیارے جنت دے دروازے دے وچ اس وقت پہنچن گے نا تا او فرشتے انہاں کو سوال کرن گے حل حسبتم ہاں بھئی تھوڑا حساب کتاب ہو گیا حسبتم حساب کتاب ہو گیا تھوڑا نہیں کوئی حساب پھر وہ کہنا سوال حل حسنتم تھوڑے نیکیاں بدیاں دا تھوڑے نامہ اعمال دا وزن ترازو ہو گیا تھوڑا وہ کہنے نہیں جی حل اکتبکم نامہ اعمال جڑا ہر بندے کو مل رہی ہے ہر بندہ دیکھ رہا ہے پڑھ رہا ہے ہر قسم کی زندگی دا پتہ چل رہا ہے کہ اس نے کی نیکیاں کی قسم کی بدیاں کی دیتا جائے گا نامہ اعمال انہوں نے خود فرمایا جڑے اچھے ہوں گے نیکوکار ہوں گے انہوں نے سجے ہاتھ میں دیتا جانا ہے جڑے گناہگار ہوں گے کفار ہوں گے انہوں نے بائیں ہاتھ میں نامہ اعمال دیتا جائے گا ٹھیک ہے جی سورہ ہے نا سورہ واقعہ شریف کے اندر واصحاب الیمین ما اصحاب الیمین واصحاب الشمال ما اصحاب الشمال فی سموم وحمیم وظل یحموم لا بارد ولا کریم کہ بھئیو جہنم کے اندر آگ کے اندر تے گرم پانی تے کھود ہوئے پانی تے گرم ہواواں تے واصحاب الیمین ما اصحاب الیمین فی صدر ممدود وطلح ممدود وظل ممدود وماء مسکوب وفاکہۃ کثیرہ لا مقطوعۃ ولا ممنوعۃ وفرش سارا قرآن دے اندر سجے ہاتھ کھڑے تے کھبے ہاتھ کھڑے اللہ نے قرآن دے دروازے دے اندر فرمایا سورہ واقعہ مشہور سورہ مبارکہ ہے تلاوت کی جاتی ہے گھر دے اندر بھی ہم سورہ اس ترجمے نہ پڑھو سب پڑھو قرآن نہ پڑھو تے نالے ترجمے بہرحال اللہ رب العالمین دی ذات توفیق عطا فرمائے قرآن کو پڑھن دی بھی سمجھن دی بھی تے عمل کرن دی بھی توفیق نصیب فرمائے تا فرمایا القرا کتبکم تو سبھی تو حساب ہو گیا نیکیاں بدیاں دا وزن ہو گیا توڑا اور نامہ اعمال کا مل گیا تم سب پڑھ رہے ہو دیکھا ہو کہ کیا کچھ ایسا کیتا سب معاملات پڑھ کے تین سوال نہیں کر رہے فرشتے نے جڑے دربار کھڑے القسمتم القرا کتبکم الوزنتم ہو گیا سارے معاملات پڑھ نہیں بھائی نہ تو سارے حساب میں نہ ہی سارے سارے نامہ اعمال دیتے گئے ہیں اور نہ ہی سارے کسی کی بدلے کسی وزن نہیں کیتا گیا تا انہاں فرشتے اپنے ارجعوا ولا چلو بھائی واپس چلو شاہ پیچھے واپس جاؤ جا کے اپنا نیکیاں بدیاں والا یہ سارا معاملہ جا کے میرے کلیئر کر کے صاف کر کے آؤ جے تساں اگر جنت دے منتظر ہوئے آپ ذات ہوئے جڑا تے تساں آ جانا سب کچھ کھولنے دی تے نہیں تو جاؤ کس پاسے جانا ارجعوا وراکم چلو واپس جاؤ جس وقت فرشتہ کہتے چلو واپس جاؤ انہاں دے وچ کچھ بزرگ ارشاد کریں گے فرشتے ہو یہ تو دسو تساں ساڈے بزرگ نے سوال پوچھ رہے ہیں سب صرف ایک سوال کا جواب دے دو فرشتہ نے ہاں جی پوچھو کیا سوال پوچھنا ہے وہ کہن کے یہ دسو اتنی ساری خلقت ہے جو قبراں دے وچ اٹھی اساں بھی قبراں دے وچ اٹھے ہاں کروڑ کروڑاں لوگ نے جنہاں نوں مختلف طریقے دے نال قیامت والے دن مختلف طریقے نال حاضری ہوئے گی اپنے اعمال کے حساب نال حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کئی ایسے ہوں گے جنہاں واسطے سواریاں کھڑیاں نے منٹ دے وچ میدان مقدس کی طرف بلا دیں اے میدان عرفات منٹ لگا کے ہمیں دنیا کے کسی خوفیتے دے اندر کیوں نہ ہوئے سواریاں رب دے حکم نال انہاں دی عزت و تکریم اور انہاں اعمال دی بدولت جو اچھے دنیا دے اندر کرتے رہ سکتے جنت دے سواریاں موجود کھڑیاں نے انہوں نے چکنا ہے میدان محشر دے پہنچا دینا کئی نے دوڑ کے آ جانے کئی نے چل کے آ جانے کئی نے ریڑھ کے آنا ہے تے کئی نے آنا ہی نہیں پھر کیا ہوئے گا انہاں دے نال اور پتہ ہے نا انہاں نوں کہ ساڈے نال کی بیتی ہے پتہ نا انہاں نوں لہذا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا انہاں واسطے پھر رب نے کیا انتظام کیتا ہے جہنم دے اگ دے عرض لے کے تے فرشتے نوں پکڑائے ہوئے جڑا نہیں چلے گا نا اگ دے پورے کریں گے چل کس طریقے مارتے ہوئے گھسیٹتے ہوئے میدان محشر میں لے آیا جائے گا یہ بھی اعمال دنیا سارا معاملہ ہے لہذا عرض سوال کریں گے فرشتے ہو ایک سوال سے صرف جواب دیو کہ اتنے سارے لوگ جو قبر دے وچ اٹھے ہیں تے سارے حساب کتاب دین واسطے سب نوں رب نے اپنی بارگاہ دے وچ مختلف طریقے نال ہدایت حساب کتاب دے رہے ہیں فرشتے ہو ایک دسو جے رب ساڈا حساب کتاب اگر لینا چاہتا تے پھر سواریاں دا رخ کس پاسے ہوتا
پھر سواریاں نو ادھر تو کسی موڑ جڑے باقی ادھر لے گئے یعنی کہ سانو بھی ادھر لے جاندے لہذا فرشتے ہو اس بات نو ذہن وچ رکھ لو رب نہیں چاہندا ساڈا حساب کتاب لینا رب نہیں چاہندا ساڈے عملاں دا وزن کرنا رب جدوں سانو پہ حساب کردا ہے تے سانو بغیر حساب کتاب جنت دے گا تساں کیوں نہیں تو تساں کیوں روک رہے ہو جدوں فرشتے نے گل سنی فرشتے لاجواب ہو جان گے کہن گے بالکل تساں گل ٹھیک فرمائی ہے لہذا فرشتے نے جنت کے دروازے کھول چھڈنے ہیں بغیر حساب کتاب دے خوش نصیب اولیاء و کرام بغیر حساب کتاب کے جنت اے ہے رب دے ولیاں دا مقام